ہر کسے دے دکھ تے ہر جنازے تے شریف بیٹیاں لے کے نہیں جاندے، بیٹیاں اتھے ہی لے جائی دیاں جتھوں نبدی نہ ہوئے۔ میں بسم اللہ کر انشاءاللہ توڑا بھلا، میں بسم اللہ کرن سید شریکت الحسین بی بی دے نام دی مجلس ہے۔ میں صدقے ہو جاؤں، لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والیاں ہر مجلس اتنا بھائی جان ایک دو والے مذاکر ضرور گل کر دن۔ 120 چوں 12 بیبیاں واپس آئیں، پنن دا طریقہ آندہ ہوئے تے عطا تے دیر نہیں لگ دی، آخر تک سارے انشاءاللہ تفصیلاً مجالس ہر ویلے جو حاضر ہیں۔ دو اعلان ضمن 3 رجب پیر جاز شاہ صاحب کو، جی بے شک جی بے شک جی بے شک، اور 13 تو 20 محرم تک انشاءاللہ وریہ مالج میں عشر ثانی پڑھنے۔ بھائی آکے شام کھا گئی، میں پیادہ 1 گھنٹے دی مجلس میں ایک لائن پڑھن لگا، یہ جتنے سیدوں نے مجلس امتیاں تو مسلمانہ تے سوال کیتا کرو بھئی ساڑھے 53 چوں 50 معامل نہیں ولے، وہ معامل تے انہاں دیاں سواریاں کتھے گئیاں؟ باوضو علمین دے درمیانہ ممبر پاک تے میرا ہاتھ ہے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والیاں علی ولی اللہ دی دشمنی اچ علی دے گھر دی 108 پردادار 3 ملکاں دے جنگلان چ رولا رولا کے مار چھوڑی۔ مرحبا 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 عظم اللہ اجورکم۔ آخر تک نگاہ سارے انہوں جدو ہنج دی خیرات مل گئی، میں سمجھاں گا عبادت تمام ہو گئی۔ ایک کربلا تے شام اللہ زیارت کراوی، 2 شہران دے نا نہیں، یہ 2 مقتل جی ہاں چلو توجہ کرائی نہیں تو میں بھائی جان ایک 17 حوالے کر دا۔ ممبر تو پڑھ دیا نا 2 جنازے زنجیرہ نال اٹھنن، ایک باب الہوائی دی امام دا، ایک پاک حسین دی 4 سالہ بیٹی دا۔ میں ممبر پاک تے ہاں، میں فلسفہ اختراع ممبر تے پڑھن دا عادی نہیں۔ میرا ایک سوال ہے، یہ جڑیاں 108 3 ملکان دے جنگلان چ رول کے مرین، اس دا نام ہے عبادت۔ آخری بندے تک بابا جی مالک شفا دینے، ممبر تو وہ پچھلی دیوار تک جتھے جتھے کوئی عزادارے جدہ ذہن مجلس آلے ان پیاداں حضرت عباس دے بعد کربلا تو شام تک 1657 میل، کم از کم 45 شہر، صحرات پہاڑاں دے سفر، غازی دے بعد علی دیاں دیاں نو نہ اٹھاں تے چڑھایا نے جڑے سواری دے قابل جنن ہوئے۔ اور پھر بچے نہ سمجھ دے ان بزرگ جان دیں جس اٹھ دی عمر پوری نہ ہوئے نا، جدے تے بیٹا کسے سواری نہ کیتی ہوئے اپنی کانڈ تے کسے نو بان نہیں دیندہ، انہوں نے ذاکری زمانے ذاکر ممبر دو پڑھ دین آڑ چاڑ اٹھا تے سوار کیتا نے تے وقت اٹھا نو بجین دے ان گھوڑیاں نال تے جڑیاں راہ چ رو کے موین نہ کسے پہاڑ دی لائی چاڑی کو پردادار جھڑ دی آئی۔ میں امتیاں میرے کو سخت پڑھیا نہیں میں دا اشارہ سمجھو تے زندگی دا رومنے ایک اٹھ تو جھڑ دیان دوجے اٹھ دی وجہ تو شہید ہوئے دیان۔ آفرین ہے بھائی، آفرین ہے بھائی، آپ سمجھ لو سلام چکوال کیا بات ہے۔ میں کہا جی بسم اللہ کر رہی کہا ان چاہتا ہوں میں سارے شامل ہوئے ہو، ایک اٹھ دی وجہ تو جھڑ پون دیان دوجے دی وجہ تو شہید ہو دیان تے قافلہ شامی رکیندے کوئی نہ ہے۔ چاہتی 17 حوالے کرو انجھے وزنی توقت زخمی گردن پھیر کے اپنے گھر دی پردیدار دا جنازہ ویک کے تے چوتھا امام ہوا نو حکم دیں دے ان تیز چل پو زمین تو خاک اڑا میرے پردیدار دا کفنی بنا قبری بنا
ہوں میں چکوال والے ذرا سوچ کے آئے کر کے دسو جنہاں دے کفن تے قبر ہوا نال ریت بنائے انہاں دیاں کہیں رسیاں لایا جدا اللہ دی عدالت ہو سی اللہ جانے علی دیاں کتنی دیاں اللہ دی عدالت زنجیرہ نال یا حسین بھئی جیو پہ کوشش آئی پن کے مٹ کے 217 پڑھا ماحول اس قابل ہوئے جو جنازے دے معیار دی ہائی کر سکو جڑیاں سب تو ڈھیر رلیاں انہاں سب تو چوکھا رلن علی علی بادشاہ دی ہو دی جندہ آج بھائی جان جنازے جندے متعلق میں پڑھتا رہنا تے تسلی نال پڑھتا رہنا 18 چوں 16 پھراواں نو پتہ نہیں ساڑی عالیہ بہن دا قد کتنا ہے جے ایک گلی دے فاصلے تے پیکے گھر تو ساورے گھر تائیں وجنا ہو گیا پتہ لگ سی مجلس ایک سید کتھے کتھے بیٹھے ایک گلی دا فاصلہ اپنا شہر با پردہ گلیچ بھی انج ٹوٹ دی آئی جی میں ماں مباہ لچ گئی آئی وہ عباس دے بعد 2 دفعہ شام گئی پہلی دفعہ اتنا چپڑا گئی تا اپنی جاگیر بھائی جان 3 دن کھڑی رہی دوجی دفعہ گئی کروڑ دفعہ بسم اللہ کرا میرا ویرجی دل نے میں مٹ کے پڑھا اور سیر جکا کر کے 2 آنکھیاں 17 آنکھاں ایک واری تہائے ان کرو لگے جو سرپاک مجلس ہے تے آزادار اکٹھیں تو اٹھا ایک رون دو میارے میں سینڈ تو ذاکر زامن نہیں جڑے آدن میں ہاں جدہ زامن و غلط آدن ذاکر کول زمانت نہیں زمانت اس کولے جن 72 جنازے تے ایک وین دی اجازت ملی جڑی کفن چاہتی گئی ہکو ارمانے میں تن رومن دا حق ادا نہیں کر سکی ہاں اب الحمدللہ رون علی آوازاں بلند ہو گئی مالکن آوازاں تے رحمت نازل کرن علیانے چکوال میں بسم اللہ کرن ماں حسین دی توڑے تے راضی ہوں میں کہ پہلی دفعہ گئی پاؤں کالی 72 گھنٹے کھڑی رہی دوسری دفعہ گئے تو تھوڑی سنگت مختصر ساتھ 2 بے موسم ضعیف ایک 27 سال دا بڑھڑا دوسرا 9 سالہ ضعیف میں پڑھ درنا پیو خون رو رو کے ضعیف پتر پیو دی اکھاں دا خون صاف کر کر کے ضعیف کیا بات شاباش بیٹے توڑی زندگی دراز ہوئے تے تیسرا غریبی دا برکا پاک آلیانو مخدومہ عالمیانو علی بادشاہ دی دھینو اللہ 2 برکے دیتے ہیں چکوالا لے ہوئی کمیری ہے دوسرا غریبی ہے امیری دا برکا عباس غریبی دا برکا حضرت فضا پہنچن شام دے باروں تے فرمایا اماں اے باغ ہے میری اپنی ملکیت اماں جدہ میں پہلی دفعہ نہ میرے نالائی میرے کٹھے برادہ سار اس ہر ہائی نیزے تے سوار مرشد اجازت ہوئے تو میں چکوال روایت پڑھا چاہ اجازت ہے جی توڑا ایک رون حکیم جی میار ہے توڑا سارے اندر دل اجازت دیو ہائی کر کے تو میں روایت پڑھا سید قلب عباس لکھنوی لکھنو دے مجتہدن انہاں دی روایت ہے وہ دن بی بی فرمایا شاءاللہ میں 70 سمجھائی ہوئے اما میرے ویر دا سر ہائی نال بازار سجدے پیان ذات پیر سیدان دی اجازت نال روایت پڑھ ساں تے انہاں آکھا اترائے دہڑے انتظار کرنے اما میری اکھیں دے ویدیاں میرے مظلوم تے زخمی برادہ سار میرے براد قاتل نیزے تو لہا کے درخت دی شاخ نہ لٹکایا ہی شالا بھلا ہونے بھائی شالا بھلا ہونے بھائی شالا بھلا ہونے بھائی روایت پوری پڑھتا پڑھتا اشارے نالا پھر نہ کچھ شام دے بدماشوں نے حکم دیتا نے جو بہن دے سامنے اشارہ سمجھ جاؤنا براد ساردہ پھلا نال استقبال کرو لفظ میں آکھنے بھائی حساد چاہتے آئے چکوال کرنی ہے اما تینی یاد ہے نا انہا پھلان دے وزن دی وجہ تو میرے بھرا دا خون لگائی درخت دیاں شاخت ہے
یا حسین یا حسین یا حسین. وہ درخت کسی نہیں کٹیا نا تو خون لگا ہو سی ونج ویکھا جے خون لگا ہے نا درخت کہیں نہیں کٹیا تو میرا دل ہے میں قاتل دے شہر وچ مقتول دا ماتم کراں. فضا گئے باغ تھوڑی دیر بعد واپس آ گئے. عالیہ میرے تو نہ سنو آؤ میں تو لے جاؤں. باغ وچ ویکھو بھرا دے سر دا معجزہ بے گناہ کٹھے ویر دے خون دا اجاز. ترائے مرتبہ اکبر دے پالن والی اماں کوشش کیتی تے اٹھ نہ سکے. تیسری کوشش دے بھائیو تے سارا مسائب بھائی بابا جی اتنا جگایا ہی نہ بھیرا دے قاتلاں جو ولید عالیہ دی فاتح شام زندگی دی آخری کئی نمازاں بے کے پڑیاں ماما دیاں دا نصیب جماعتی ثانی مخدومہ دے مسائب بہت سنے اس نے جہاں ہون تک سن دے انہوں مدینے چ مارے نے جہاں آج بھی پڑھدا انہوں چھتری شہران چ مارے نے. تھوڑا بھلا ہو جائے جن مدینے چ مارے نے وہ بھرا کوئی نہ جڑی شام چ ماری گئی وہ 18 بھرا ہن. شروع ہون تو لے کے ہون تک پیر فساد اگر بندہ ہائے نہ کر سکے وہ دی ہائے سینڈ کو پننا جہاں بھرا کوئی نہ انہوں گھر آ کے مارے نے جہاں 18 انہوں چھتری شہران چ رلا کے مارے نے. میں ہزار زندگی قربان کراں میں ہزار زندگی قربان کراں. میں صدقے ہو جاؤں میں صدقے ہو جاؤں. چلو بھائی پہ آدھے ماں نو مدینے چ ہزاراں قتل کرن والے دین لکھ قتل کرن والے. ماں دے نال ہی ایک علی آئی پر مریندہ ویکھ کے پانی روندا ہی ہائے کر سکو تا دھی دے نال بھی اپنے زمانے دا علی آئی پر اتنا مارے آنے جو ویکھن والا خون روندا ہی. بھلا ہوئی دیاں علی دیاں راضی ہونی. میں بسم اللہ کرا میں کروڑ واری بسم اللہ کرا. اب الحمدللہ ہر پاسے ماحول دستا ہے جو ہون چہرے تو لگتا ہے بندے جنازے تے ہیں جان بالکل نتیجے تے آ گیا. 3 دفعہ کوشش کے باوجود اٹھ نہیں سکی. چشم فلک پہلا تے آخری منظر شاید ڈٹھا ہے جو بڑھڑی ماں سہارا دیتا زخمی دھی اٹھ پئی. کچھ قدموں دے بعد 3 سہارے نال ٹر کے جس درخت خون آئی عالیہ دے قریب آئے ہے روایت بزرگ مدا خان انہوں ادب دے پردے چ پڑھ دیا. علی دی دی ویکھیا ہے ہر پتے چ خونے وچ مسافر دی خوشبو ہے. کوئی سفید پرندن جڑے خون پراتے جل دن پھر اپنی زبان چاہدن ہائے حسین. میں بسم اللہ کرو تڑپ تڑپ کے پرندے مار ویندن. کچھ دیر تو بہن ویدی رہی پھر جیڑی صابرہ آئی زبر دے بند ٹوٹے ہاتھ کربلا لٹھے تے عالیہ پہلا بہن کیتا ہے حسین پکھی مردے ویندے نہیں تے بہن جا جیندی ودی زین تیار انت 4 لفظ ہوا کھنن جنہ تے میں امام بارگاہ منو کربلا بندا ڈٹھے. دوجا بہن کر کے آدن ہائے حسین میں دوجی واری شام آئیاں 10 میں اجا کتنا جیونا ہے. اور جی 2 بہنوں نال تعارف مکمل ہو گیا. جو آمن علی حسین دی بہن تے دوجی دفعہ شام آئی سید معاف کرنا چوتھے درخت نال چھپیا بیٹھا ہی باغ دا مالی جدا نام لکھیا نے عزیر بن تمیم جدا نوکر نو پتہ لگ گئے نا جو 4 سال بعد مالکہ باغ چا گئی. آئے کرنا لے اس بے حیات 4 سال دی آمدن دی گھڑی بڑھا کے مالکہ سمجھ کے وہ وزنی گھڑی عالیہ دے سار دے چوائی. جن سمجھ آن دی جائے بندہ ہائے کرتا جائے اوکھا موڑائی ان میں احترام نال گزرنا ایڈی بھاری آمدن دی گھڑی آئی جو سار تے آئی تے ساہ مک گئے. مرحبا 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 غم اللہ ہو جورکم. بچھان پہی دیگر دویلہ مقدر نال وقت آ گیا بیجا شاہ باو فساد شاہ جی دیگر سید شاہ خدا دی مکان جلو تے میں ستر آکھاں. گھڑی دا نال ہے گھڑی رکھی دی ماری دی امتیانا میرے کو پڑھیا نہیں جا رہا. چلو بھائی سوال کیتا ہے تا انچہ پڑا 4 سالان دی باغ دی آمدن. اب بابا معاف کرنا شام دے باغ اچ دینو انج ملی جو میں 19 رمضان دی فجر لے
میں صدقے ہو جاواں، میں صدقے ہو جاواں، میں صدقے ہو جاواں، میں صدقے ہو جاواں۔ جویں 19 رمضان دی فجر لے سجدے چ بابے نو اجر ملی آئی، جھڑی آلیا تے ساہ مک گئے، دیگر لے میں جھولی چینا روندی اکھ نال دعا منگو آمینہ کوئی شاءاللہ وطن تو دور موت کسے نو نہ آوے۔ جے خدا نہ خواستہ وقت وطن تو دور لکھے ہوئے تم مرد مر پوے، شاءاللہ کسے شریف دی دی و گھر تو دور نہ مرے، پردادار جنازے دیاں وہ ساردہ پرسہ کرنا لا اضافی شرعی ضرورتاں دیاں، اس واسطے دعا منگی کرو شاءاللہ پردادار دی موت گلی تے نہ ہوئے، قاتلاں دا شہر جنگل دا ماحول، سجاد دی اکھاں جو ودی ہوئی رات زخمی جنازہ زخمی سار جھولی جپا کے کہ کدی کدی رو کے آدن ہے پھوپھی جیڑے برکے لٹے رو کفن کدا دیں دے صدقے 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 آخرین مرحبا جرکم اللہ۔ پھر جنازے چوین آیا اینا تو کفن نہ منگے میرے بھرانو بے کفن چھوڑ آئے نہیں۔ مرشد اجازت ہے پھر احترام دے دائرے چ روندے جو پہ تو رومن مقصد ہے میں بھائی جی ادب وچ مسائل پڑھ جاواں سیدزادے یقین کرے ہیں 2-3-4% مسائب ممبر تو پڑھے ویندے مطالعہ رکھنے اس تو زیادہ مومن برداشت نہیں کر دے تو عبادت ہے ہاں نہیں جاتے روپے ہو تو کافی ہے پھر احترام نال پڑھدا تطہیر دا پردہ جنتی تخت جوانوں ماتمیوں آب کوثر انجی پڑھنا ہوا مریم تے آسیہ میری ملت دی بڑی ذمہ دار ہستی ہو گزرن بہت مطالعہ تے بڑے بڑے عالمان در سے خارج پڑھے ہوئے علامہ وزیر حیدر علی پر گھلوان لے انہاں گاڑ مراجع باو جی میرے تو پہلے یہ 70 پڑھی ہوئی میں ڈٹھا بزرگ روندے روندے مجلسی جٹور گئے بڑی دیر رومن دے بعد علامہ فرمایا دیگر غسل شروع ہویا تے رات ڈھل گئی توڑا بھلا ہوئے جنہاں سمجھ کے ہائے کی تھی توڑا بھلا ہوئے غسل ہوندہ انہاں دا انجی ہے جی میں کعبہ دے دیگر شروع ہویا تے رات ڈھل گئی جدہ غسل مکمل ہوئے جنازے نو کے ضرورت ہے بولو تیرا بھلا ہوئے جائیاں دے کاجو نہیں اگلی ضرورت ہوندی ہے جنازے دی کفن اتھے لفظ ہمیشہ دا دی امیر دی ہوئے یہ غریب دی دو چیزاں پہ کیا تم منگ کے لیسی جب تک زندہ عید معاف نہیں کر دی پردے سلامت ہونے حق بڑھ دینا بہو جی جتنا رشتہ ہوئے اتنا درد ہوتا ہے توڑی دکھی ہائے دی قسم ہے بہن برانو عید معاف نہیں کر دی تے دوسرا کفن میں ادرانا بران ناراض ہوئے نا بہن نال ویر نہ بول دا ہوئے تے موت قریب آوے اپنی اولاد نو اکسی میرا جنازہ رکھنا توڑے نہیں بولندہ من مانے میرا پکا کفن ضرور آسی ہون ہائے پین لونا قسمت علی دیاں دی جدہ عیدہ لونیاں تا بابا ماریا گیا جدہ کفن دا وقت آیا تا پکا بچیا کوئی نہ شام دا جنگل رات دا ویلا ڈھلی رات لے پردے دے اندروں فضا آکھے کفان جیڑا پیکیاں جو بچ گیا یہ خون ودروں دائی مٹی تے بے کے پرانی عبال آکے اتو رامان دی مٹی چھانڈ کے تے کانڈ پچھے ودا کے آکھیا نے میں غریباں بان پوسی کفان صدقے بھائی ہون محول جنازے علا الحمدللہ رب العالمین کفن مل گیا بلکہ ہون تو میں باو جی سمجھا لیا ہون تو میں انج پڑھ دے منا جتو بھرا دے عید دے کپڑے آیا اتھاؤں بہن دے کفن آیا کفن دے بعد پڑے میں دے جنازہ اعلان ہوئے نا چکوالی سڑک تے کسے مسافر دا جنازہ آئی کوشش بڑی کی تھی انہا وارث کوئی نہیں ملے بہو جی مذہب پوچھے بغیر 150 بندہ ایک حکیم دی لفظ حوالے کرن دے پھر جتنا آنکھوں میں توڑے سوال دے جواب ایک مسائب پڑھا بھائی جی 150 بندہ اکٹھو ہوئے سی کوئی نہ پوچھی مذہب کیڑائی شیعہ آئی سنی آئی جدہ کوئی نہ ہوئے جدہ نام دا نہ پتہ ہوئے داوی بندے وہ دے جنازے چی ہوں دن تیرا لگا کچھ نہیں علی دے گھر دا بچیا کوئی نہیں 18 بھراواں دی بہن دا جنازہ جدہ جنازے دی نماز دا ویلا آیا ایک چوتھا امام پڑھاونا لا ایک پنجواں امام پڑھانا لا جنازے دی نماز حوصلے نال بزرگو حوصلے نال نیاز حسین حوصلے نال جنازے دی نماز مکی تے مسجد شام میں فجر دی اذان شروع ہوئی جدہ شام دے مؤذن کہنا اشہد ان محمد الرسول اللہ اولے سجاد خون رو کیا دن نانا کلمہ پڑھنا لے نواگ یا توڑے نا دیا آزانہ نہ دے میں یا توڑیاں دھیاں نہ مارے اللہ مان آفرین
میں صدقے بھائی بڑی مہربانی الحمدللہ بچے تو بزرگ تک سارے شامل ہو گئے اگلی ضرورت اے وہ لفظ ہے جس تے مجلس بابا جی گواہو میں ڈٹھا ہے وہ بھی رو پاؤندے جڑے شاید رون نہیں آئے ہوندے اہل سنت بھائی بھی اگلے لفظ تے بھائی جان رو پاؤندے اگلی ضرورت ہے بیٹا جنازے دی پلنگ چارپائی غریب تو غریب مرنا نہ ہوئے نہ تو دے گھر بابا جی چارپائی نہ ہوئے محلے دے لوگ چارپائی پلنگ دے بیچ دیں جنازہ چاہنے امتیاں دل پھٹ دے ویرون یقین کرو برداشت نہیں ہوتا میں 12 سال پڑھتا رہا جنت تا پلنگ آیا میں نے ملتان آگا نسیم عباس حکم دیتا ہی میں سید حکمن بھی آتا نہ پڑھیا کرے بچے ہوندے مجلس ہے انہاں نو مت غلط فہمی ہو جائے جو علی بادشاہ دی تھی رئیس عرب دی نو جنت دے سرداران دی بہن کوئی سونے چاندی دا پلنگو سی انہاں فرمایا میں سید زامنہ پتنی کیو جو بندہ ہو سی جڑا ہوئے بھی آیا بھی مجلس جنازے تے ویرون حج تک ہائے نہ کر سکے آگا جی بڑا رو کے فرمایا میں حکمن پیادا اندی پڑھے کوئی پلنگ نائی 18 براما دی بہن جعفر تیار دی نو علی دی دی دا جنازہ چانستے شام دے جنگل چون سجاد 4 لکڑیاں لے آیا 2 انج رکھیاں مرحبا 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 جنو حوصلے نال بھائی 2 انج رکھیاں اتے زخمی جنازہ سمایا تے وقت رات رومن لگ پے حضرت فضا بابا فضا جتنے سید و مجلس ہے بورت سجاد شاہ جی رضوی شاہ جی جتنے مجلس ہے سید و ایک دفعہ آج دی مجلس لبادی حضرت فضا دا شکریہ ادا کرنا سادات دیا نسل ممنون سجاد تخون ودے فضا دیے کیوں روندے ہو رو گیا دندہ دی کون سے ویسے متھا چم گیا دیئے رو نہیں تے اتنا دا سران دی پیو پتر چالے سو توڑا بھلا ہوئے توڑا بھلا ہوئے توڑا بھلا ہوئے سران دی چالے سو دادی وات رات روگ پیو پتر سران دی اچھاؤ تے پچھلے 2 پاوے میں کلی ضعیفہ جیسا کیا بات ہے توڑی سمجھنو سلام ہے اب سراندی پیو پترہ اوکھا ایک باری بھائیہ میں نے بکھے سراندی پیو پترہ جنازہ پردے چ برآمد ہو رہے ہیں یہ چکوال علیہ آج بھی پردے جنازہ برآمد کر کے کائنات نو پہ دستے اس گھر دے جنازہ ہی مردہ قدر نہ نٹھے پلنگ یاد ہے جی بھائیان یاد ہے پلنگ سراندی پی بھلا ہوئی سراندی پیو پترہ وزنی پلنگ آنکھا چایا توڑے ضعیفائی پچھلے 2 پاوے کم دے ہتھاں دے فضائی کلیاں بلند کی تین باتے جڑے پردے چوئن پہ سن دے ہونا دے حصے دی 70 آکھاں بھائی جان دی مر ونجے تے ماں جنازے تے آوے فطرت ماما وین کر دیاں دیاں دا وسطہ ویلا یاد کر دیاں جنازہ ٹوریا تے فضا پہلا وین کیتا مدینے سامکنی آپے کا کفن ہوئی آبرا جنازہ اللہ مان آفرین مرحبا اگلے قدم تے فضائی ہو یہ وین کیتا ہے جو کفن چا اکبر دی ماں دیاں ہنجو لڑیاں رو رو کے فضا پیا دیئے آج تیرا اکبر ہی ہوئے مدینے وسطی آئے ایک دن اکبر تھوڑی جھولی ہے سارا رکھے آئی اکبر آکھے آئی میں مسجد سنایا دادے علی دادی دا جنازہ آدھی رات لے جایا دادی جدہ بھوپی دوسا ٹرنے میں اکبر جوان ہونے میں آدھی رات جنازہ چوے ساماد نال کبار ان حق بڑھتا ہے جو ہون تیاری کی دیا میں صدقے ہو جاوا آج تیرا اکبر ہویا تے دفعہ اکبر دا نام آیا سجاد روک گئے آدن باکر ایک دفعہ تم بھی روک میں دے حصے دا پتر بلاونا ہے انہیں زخمیات کاربلال ودا گیا دن اکبر ویر جلدی آپ پالن علی ماں جنگل جمر گئی آئی امام دی آواز کاربلا پہنچی حسین سنے جو میری موسنہ دے سامک گئے کپر شک کوئی تے پیرا شدہ بھی آئی اکبر دے سینے تے آدرہ کے آدن اٹھی چھوڑ مزار تے شام ونے میرے نانے دی او تصویر ماں مر گئی یا حسین الحمدللہ جی آکھاں باؤ جی 2 منٹ دی مزید اجازت
میں نے احساس دن بھی اللہ دے وین سن دے پہ ہونا میں نے یقین ہے ہون پردے جنازہ برآمد ہو گیا اسی کیونکہ جنازہ برآمد ہوئے پردے والے پاسے ویکھے بغیر وینا تو پتہ لگتا ہے جو ہون پیا اٹھتا ہے جنازہ بھائی جان میرے تے چکوال سوال کرے بابا جی ساتھ جو مارے نے آزاد بھائی کوئی آیا اجے ایک قدم نہ ٹرے یا آواز آئی میں محمد آمدی دا شکریہ ادا کرنے پھر آواز آئی میں والی نجف علی آ گیا میں دی دا سلام کرنے پھر آواز آئی میں حسنا ایک دفعہ دو پاوے میں نکلے نو چواؤ میں بہن دے ادار لہونے علی پوچھے کیڑے ادار حسنا دن جدہ تیر لگے ان تیر چھگے نہیں رہی آئی میرے کفن رنگ بدلا من دو کفن اللہ مان حوصلہ نیاز حسین حوصلہ آخری صدر بھی آدھا میں صدقے ہو جاؤں ایک منٹ بعد تمدت سلام بھی کرتا بھائی جان پھر آواز آئی ہائے کرتے ہو نوروز کاشفیہ دن اگلی آواز تے جنازے چوہائے دی آواز آئی سمجھ گئے ہو نشیہ کون آیا ہولے ہولے آواز آئی میں حسین آیا لفظ حسین آیا رو گیا دیئے وہ میرا منہ کھل تو پیرا بھی اتلی ہوئے گا میں نام امیر ٹوریاں کوئی اور شام تمہیں حاضر اللہ مان آفرین تو آٹی سمجھ نو سلام ہے پھر بھائی جان جاری ہوئے جنازہ بابا جی نماز جنازہ پڑھی جاوے قبرستان جنازے دا جلوس روانہ ہوئے تے کوئی سجن آوجے ہر کوئی آدھن خیر 5 منٹ دیر ہونی ہے تک خیر جنازہ رکھو چاہ ایک واری منہ ویکھیں جنازے نال تہائی کوئی نہ بابا جی اطلاع دنیان دی دیر آئی کوئی نجف چوں کوئی کربلا چوں کوئی کوفہ چوں کوئی مدینے چوں کوئی شام چوں جدہ سجن اکٹھے ہوئے انتے جنازہ زمین تے رکھی لیا ہر پاس رومن دی آواز آئی کفن چکبر دی ماں سجے کھبے نگاہ کی دیئے سجادہ دے نمہ سارے آئے بیٹھے نکن پہ وے دیو کفن جرو گیا دیئے باقی تا میں نظر آئے نا او کیوں نہیں آیا او سون موت میری امائیوں مال بنی نہ دلالے یا کہیں نہیں دسیا او یا مرحبا آ جاؤ بھائی ختم جتنا آگیا یوں سے سلام کر گا معافی دے منا نیاز حسین معاف کرنا تے وین سننا اور علی اگا ودن اے بھائی جان قبر ٹور کے بزرگان دی محنت علی اگا ود کیا دن سجاد تیرے ہی حصے دی معاف میں دھی نال کوئی گل کرنی آؤ دادا بسم اللہ علی اگا ودن دھی دے چہرے تو جنتی کفن پڑھانا جنتی کفن ہٹایا ہوا نو جنڑ دو خون دکھا رننے نلی تے رو کیا دن پوچھنا آیا تیرے زندگی وچ تیرا فلک نے سایہ نہیں کارما